محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما آمنت بالله صدق الله العظيم ٹور جانا کر دے پیارے نے ٹور جانا کر دے پیارے نے ویڑا پھپیاں پھمایا رے جانا وے تیرے دھیاں پتراں رول جانا وے تیرے دھیاں پتراں رول جانا یارا بھول دیا بھول جانا پٹاری تیرے پیچھے موت شکاری تو بیٹا کول پٹاری تیرے پیچھے موت شکاری اٹھ جانا پنچھی تیرے نے پنجرا کھلیاں کھلایا رے جانا ٹر جانا کر دے پیارے نے ویڑا پپیاں پوایا رے جانا جدوں محفل یار سجاون کے تیری یاد چ آنسو بہاون گے جدوں محفل یار سجاون گے تیری یاد چ آنسو بہاون گے دلّا یاد تیریاں رہنیاں نے نقشہ بھول دیا بھول جانا
لاش نو ویکھ کے ڈردی اوے تیری بیوی جو ناز پئی کردی اج لاش نو ویکھ کے ڈردی اوے پائیاں کفن پہنا کے ٹور نہ ہے پائیاں کفن پہنا کے ٹور نہ ہے منزل مک جانا ٹور جانا کر دے پیارے نے بیڑا پھپیا پھمایا رے جانا وے تیرے دیاں پتراں رول جانا یارا بھول دے بھول جانا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت اللہ تعالی درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال بیکر حسن و جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت الہی اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر اس بات کا ذکر فرمایا ہے کہ اللہ تعالیٰ نے لازم قرار دے دیتا ہے کہ اللہ دا بندہ اللہ دی عبادت کرے دوسری بات اللہ نے لازم قرار دے دیتا ہے کہ اللہ دا بندہ اپنے والدین دا ادب اور احترام کرے ماں باپ دا ادب اور احترام کرنا ماں باپ دی عزت کرنا گویا اللہ تعالیٰ دا قرب حاصل کرنا ہے جمیں بندہ اپنے ماں باپ دی تابعداری انہاں دی خدمت اندر وقت گزارے گا میں اللہ تعالیٰ دا قرب حاصل ہوئے گا جب اللہ دا قرب حاصل ہوئے گا تو اللہ اپنے بندے دی گناہوں کو معاف فرما کے اپنے بندے دے راضی ہو جائے گا ایسا معاشرہ ایسا دور آگے کہ جس دور اندر ماں باپ دی عزت اور احترام انہاں دا وقار انہاں دا مقام جوان ٹوٹ گئے دعا کرو اللہ تعالیٰ جنہاں دے والدین زندہ نے والدین دی قدر کرنے والا بنائے جنہاں دے ماں باپ یا کوئی ایک ہستی ٹر گئی ہے اللہ جنت اندر اعلیٰ مقام عطا فرمائے برادر مکرم قاری محمد اسلم صاحب اللہ تعالیٰ انہاں دے وعیدی قبر تے کروڑا رحمت نزول فرمائے اور اللہ انہاں دی دینی خدمات اپنی بارگاہ پر قبول فرمائے اور اسی طرح برادر مکرم حضرت مولانا قاری محمد سلیم صاحب عبداللہ صاحب دی رفقا اللہ سب دی محبت قبول فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا العالمین اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا وادی بقا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے میرے پیغمبر دے درود پڑھے گا دنیا تو رخصت ہونے لگیا اللہ تیری زبان تے کلمہ شہادت جاری فرما دیں گے میرے پیغمبر تے درود پڑھے گا قبر اندر جائے گا اللہ قبر تو روشن فرما دیں گے میرے پیغمبر تے درود پڑھتا ہوئے گا قیامت والے دن اٹھایا جائے گا اللہ تیرا چہرہ روشن فرما دیں گے میرے پیغمبر تے درود پڑھے گا قیامت والا دن ہوئے گا اللہ اپنے عرش کا سایہ نصیب کر دیں گے میرے پیغمبر تے درود پڑھتا ہوئے گا قیامت والا دن ہوئے گا نبی پاک دی اکھاں میں جو جام کوثر نصیب ہو جائے گا میرے پیغمبر تے درود پڑھے گا قیامت والا دن ہوئے گا اللہ دی جنت دا داخلہ مل جائے گا نالے جنت اللہ بجائے گی نالے جنت دے سردار دا گوانڈ مل جائے گا مولا کائنات فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھو گے تے سارے دکھ دور ہو جان گے دنیا اندر بھی عزت پاؤ گے قیامت والے دن بھی عزت پاؤ گے میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اللہ تعالی فرماتے ہیں وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اللہ رب العالمین نے لازم قرار دے دیتا ہے اللہ نے نصیحت وصیت فرما دی ہے میرا بندہ میری عبادت کرے میرے سامنے دعاواں کرے میرے سامنے التجاواں کرے میرے سامنے متھا ٹیکے میرے کول دھیاں تے پتر منگے میرے کول شفاواں منگے میرے کول دنیا دے خزانے منگے میرے کول آخرت دیاں بھلائیاں منگے میرا در چھڑ کے کسی اور در تے نہ جاوے اور دوسری بات وبالوالدین احسانا اپنے والدین دے نال اس نے سلوک دے نال پیش آوے باپ دا بھی ادب کرے ماں دا بھی ادب کرے باپ دا بھی احترام کرے ماں دا بھی احترام کرے وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما اللہ رب العالمین فرماتے ہیں دونوں بڑھڑے ہو جاون یا کوئی ایک بڑھڑا ہو جاوے انہاں دا ادب کرے احترام کرے انہاں دی خدمت دے تابعداری کرے انہاں دے سامنے بازواں دا زور نہ وکھائے انج نہ ہوے جس باپ نے اپنے پتر نو سامبھیا جس باپ نے اپنے پتر نو پالیا جس باپ نے اپنے بیٹے دی پرورش کی ہے بڑیاں امیداں لگا کے میرا بیٹا جوان ہوئے گا میریاں پریشانیاں دور ہو جان گیاں میرا بیٹا جوان ہو جائے گا میرے دکھ دور ہو جان گے میرا بیٹا جوان ہو جائے گا میرے غم دور ہو جان گے کل نو میرا ساتھی بن جائے گا میرے نال محنت کرنے والا بن جائے گا میرا بیٹا جوان ہوئے گا میری عزت کرے گا احترام کرے گا کتے انج نہ ہوے کل نو جدوں تو جوان ہو گیا وے تیریاں پوریاں دی وجہ تو کتے تیرا باپ ڈردا نہ پھرے کتے تیریاں پوریاں دی وجہ تو تیری ماں ڈردی نہ پھرے جس ماں نے بڑیاں امیداں لگائیاں نے جس باپ نے بڑیاں امیداں لگائیاں نے اس باپ دا بھی ادب کرنا اس ماں دا بھی احترام کرنا نے اگر باپ کی دے غصے اندر بولدا جائے اپنے بیٹے نو سمجھان واسطے سمجھاندا جائے اپنے باپ دے سامنے اوف بھی نہیں آکھنا اپنی ماں دے سامنے اوف بھی نہیں آکھنا اوف کینوں آکھیا جاندا ہے بڑا با ادب بیٹا ہوے بڑا با ادب بیٹا ہوے باپ بولدا جائے ماں بولدی جائے جھگڑا کردی جائے تے بیٹا ادب نال سنتا رہے آخر تھک جائے اک جائے دل کی دل اندر آ کے اوف ابا جان کدو چپ کرن گے اوف امی جان کدو چپ کرن گیاں اللہ فرماندے نے اوف والا تنہرہما
उफ भी नहीं हो आखना, बोल दे जान जो मर्जी कहते जान, इंज नहीं आखना ले अब्बा तेरा घर पे आवे अज तो मेरे नाल गुस्सा कीता वे, मैं तेरा घर छड़ के जा रहा वा। कि बाप गुस्से अंदर आके अपने बेटे को तमाचा मार देवे, थोड़ी देर के बाद तन्हाई अंदर वेखिया कर उसे बाप दी अखां भर जांदियां ने। अज मैं अपने बेटे दे नाल गुस्सा कीता है, अज मैं अपने बेटे को तमाचा मारिया वे, पता नहीं मेरा पुत्र की सोचदा होएगा, पता नहीं मेरे नाल दे दिल ते की जाएगी। इजना आख्या कर अब्बा ले तेरा घर पे आवे अज दे बाद मैं तेरे घर नहीं आना। तवज्जो करना गौर करना, अज बाप है ते तू नखरे वखा लेना, अज बाप है ते तेरियां फरमाइशां पूरियां हो जांदियां ने, अज बाप है ते तेरियां परेशानियां दूर हो जांदियां ने। एक वक्त आएगा जदों बाप दुनिया तो टुर जाएगा, फिर किदे सामने इतना मान करेगा, किदे सामने इतने झगड़े करेगा, किदे नाल इतनी बहस करेगा, किदे सामने फरमाइशां करेगा, फिर तेरियां फरमाइशां कौन पूरियां करेगा। जदों बाप होवे बंदा गलत करे ते बाप बद कमरे अंदर समझा लेंदा है, बंदा जनाब बाप होवे बंदा किते किसान नाल पवे झगड़ पवे बाप कंड ते हाथ रख देंदा है। जदों बाप टुर जावे फिर कोई समझाण वाला नहीं हुंदा, फिर कोई रोकण वाला नहीं हुंदा, फिर कोई टोकण वाला नहीं हुंदा। बाप टुर जाए फिर चाचियां तायां दे ओ रंग नहीं रहिंदे, बाप टुर जाए फिर फुफियां दे ओ रंग नहीं रहिंदे, बाप टुर जाए फिर दादियां दा प्यार नहीं रहिंदा। मुद्दतां गुजर जांदियां ने दादियां नूं मनादियां बाप टुर जाए तो गलत करेगा, लोग तेरा मजाक उड़ाएंगे मगर समझाण वाला आप भी समझाण वाला से तो टुर गया हुण कि नहीं समझाना। दुआ करो जिन्हां दे वालिदैन जिंदा नहीं अल्लाह एहतराम करन दी तौफीक अता फरमाए कि बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा टुर जावे जद बाप ते रोना पैंदा टुर जावे जद बाप ते रोना पैंदा ओए शीरा वांगो हौसले बाप सिखा देंदा, आप धक्के खा के पुत्र पढ़ा देंदा। शीरा वांगो हौसले बाप सिखा देना, आप धक्के खा के पुत्र पढ़ा देना। दस खां इंजदा हौसला होर किंदा दस खां इंजदा हौसला होर किंदा टुर जावे जद बाप ते रोना पैंदा ओए कंदे बाप दे बचपन दी असबारी से पीग हथां दी झूठनी वखरे नजारे से कंदे बाप दे बचपन दी असबारी से पीग हथां दी झूठनी वखरे नजारे से बच्चियां दे दुख पुत्रां दे दुख धीआं दे दुख कदे भी पाप नहीं सींदा धीआं दे दुख कदे भी पाप नहीं सींदा टुर जावे जद बाप ते रोना पैंदा ओए दसो खां फिर किसनू इंज सताओगे गल गल दे नाल छेड़ा किदे नाल लाओगे। दसो खां फिर किसनू इंज सताओगे ओए गल गल दे नाल छेड़ा किदे नाल लाओगे। बच्चियां दी हर गली बाप सहिंदा बच्चियां दी हर गली बाप सहिंदा टुर जावे जद बाप ते रोना पैंदा बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा टुर जावे जद बाप ते रोना। बाप नूं अपने
بچیاں تے بڑا مان ہوندا ہے صبح دا نکلیا مزدوری کرے شام نو 500-600 روپیہ 1000 روپیہ 1200 مل گیا نا تے 1200 لے کے آ رہے تے راستے سے کسی نے آکھیا بڑی مجبوری یار میرے کوئی 1000 روپیہ دے دے 1100 دے دے 1200 دے نہیں میرے گھر وچ بچے بھوکے نے تے گھر آندا ہے جے پسینہ اپنا خشک نہیں ہویا چھوٹا جہا بچہ دوڑ کے آیا تے اپنے پتر نوں چوک کے سینے نال لایا تے پتر ہسدے ہسدے 1200 ہی جیب جو کڈ لیندا تے باپ دے چہرے تے مسکراہٹ باپ دے چہرے تے مسکراہٹ آ جاتی ہے میرا بیٹا میری جیب جو پیسے کڈ کے خوش ہے تے میری تھکاوٹ ہی دور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اج ماں باپ نو چڑکا مارنا میں اج تیرے کول ٹائم کوئی نہیں ماں واسطے کپڑے لین دا باپ واسطے کپڑے لین دا اج تیرے کول ٹائم کوئی نہیں ماں واسطے دوائی لین دا باپ واسطے دوائی لین دا یاد کر جدوں تو چھوٹا جہا سے تیرے ماں باپ تینوں نال لے کے گئے سن دکان اندر کہ ماں تیرا پیر پکڑ کے جوتی پوری کروا رہی ہے کہ تیرا باپ تیرا پیر پکڑ کے جوتے پورے کروا رہے ہیں دکاندارا اے جوتی میرے پتر دے پیر اندر نہیں کھبدی چنگی جی جوتی دی گاہ جڑی تیری دکان اندر بہترین ہوئے کہ تیرے باپ کپڑا لے کے تیرے نال لگا کے ویکھدا پیا ہے یہ کپڑا میرے پتر تے سوٹ نہیں کردا ذرا دکان دا مہنگا کپڑا دینا میں اپنے پتر نوں مہنگا کپڑا دے کے دینا ہے مہنگا جوتا خرید کے دینا ہے باپ تے بار بار تیرے پیر پکڑ کے نہ پورا کرتا رہا اور تو جوان ہو گیا میں محبت تیرا سوال کرنا چاہنا ایک دن تے تو ہی اپنے باپ تو لے کے جا آؤ نا ابا جی میں دکان بھی جو بہترین جوتا تو خرید کے دیاں گا باپ دے قدم پکڑ کے جوتا پانا ابا جی یاد کرو نا جدو میں چھوٹا جہا سا اے جے تسی میرا خیال کردے سو رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا لے جانا اپنے باپ کو ایک دن دکان اندر دکاندار تو آکھیا تیری دکان اندر جڑا سب تو مہنگا کپڑا ہے وہ کپڑا دے میں اپنی ماں واسطے لے جانا ہے وہ کپڑا دے میں اپنے باپ کو پہنایا وے اج سونا جے کپڑے لے آ کے سلائی کر کے اپنے باپ کو دینا یاد کرنا سویرے نو تو تھوڑا جہا بیمار ہو جاتا سے تو رو کے سو جاتا سے پر ساری رات ماں نو بھی نیند نہیں سی آندی باپ نو بھی چین نہیں سی آندا تے آندے سن ساڈا سونا چاندی جناب لگنا تے لگ جائے ساڈے بچے تے کوئی دکھ نہ آوے اج تو جوان ہوئے ہے تے ماپیاں نو پوریاں بند ہے اج تو جوان ہوئے ہے ماں باپ نو دب کے مارنا ہے اج تو جوان ہوئے ہے بڑے ماں باپ نو ستاتے ہیں جوانا نا اپنے باپ نو نہ ستایا کر اپنی ماں نو نہ ستایا کر تینوں کی پتہ ہے جدوں ماں پہ ٹر جاون حالت کی ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ مکے دے بازار اندر کھیل رہے نے بچے اندر گلاں ہون لگ گئیاں کوئی بچہ تے میرا بھائی میرے واسطے فلاں چیز لے کے آیا ہے کوئی آتے میرا باپ میرے نال بڑا پیار کردا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات رو اپنے بابا عبداللہ یاد آ گئے میرے پیغمبر روندیاں اپنے گھر اندر گئے نے سیدہ آمینہ فرماندی نے خیر ہوے کہ میرے لال محمد دی اکھاں برس گئیاں نے آکھیا نی امی ذرا دسنا میرے بابا عبداللہ کیویں دے سن میرے ابا جی دا چہرہ کیویں دا میرے ابا جی دے ہاتھ کیویں دے سن اے پترا کی پوچھنا ہے میں سارے عرب اندر تیرے بابا عبداللہ ورگا تے تکے کوئی نہیں اے میرے لال اج تینوں اپنے باپ دی یاد کیویں آ گئی ہے آکھے امی میرا دل کردا ہے میں اپنے بابا دی قبر تے ہو جاواں آکھیا بے پترا تیرے باپ دی قبر تے 450 کلومیٹر دور ہے آکھیا نی ماں پھر کی ہویا میں اپنے بابا دی قبر تے جانا چاہنا ہوں سیدہ آمینہ نے عبد المطلب نو بلایا ہے اے عبد المطلب اے پوچھنا تیرا پوترا کیڑیاں فرمائشاں پیا کردا ہے بول میرے محمد کی کہنا چاہتا ہے آکھیا دادا جی میری فرمائش پوری کر دے وہ دادا جی میرا بڑا دل کردا ہے میں اپنے بابا عبداللہ دی قبر تے گویا ہاں پوچھو نہ بزرگاں دے کولوں جنہاں تے جوان پتر ٹر گئے نے پتر ٹر جاوے ماپے دن بھی روندے رہندے نے ماپے راتی بھی روندے
رہتے ہیں اور محفل کے مجلس اندر اپنے پتراں دا ذکر ہی کرتے رہتے ہیں کہ روندیاں روندیاں پتراں دیاں قبراں تے ٹر جاندے نے پتر زندہ رہن بھاویں سیانے ہون تے بھاویں کملے ہون پتراں نال تے وکھرا پیار ہوندا ہے پتراں نال تے وکری بہار ہوندی ہے سیدنا امام کائنات فرماتے نے دادا میرا دل کرتا ہے میں اپنے بابا عبداللہ دی قبر تے ہو جاواں عبد المطلب دی آنکھاں برس گئی آکھیا نہیں آمینہ سچی پوچھے دل میرا بھی بڑا کردا ہے میں اپنے جوان پتر دی قبر تے ہو جاواں عبداللہ دے جناب عبداللہ دے بابا عبد المطلب ٹر پے میرے مصطفیٰ بھی ٹر پے سیدہ آمینہ بھی چل پئی نے جلدیاں جدوں مدینے پہنچے انج کر کے عبداللہ دی قبر آئی ہے سیدہ آمینہ نے اپنے سر تاج دی قبر ول نظر ماری آمینہ دی آنکھاں برس گئیاں عبد المطلب نے اپنے جوان پتر دی قبر ول تکیا عبد المطلب زاروں کی تار روڑ لگے نے انج کر کے اشارہ کیتا ہے محمد صلی اللہ علیہ وسلم میرے پتریا اے تیرے بابا عبداللہ دی قبر ہے اے تیرے بابا عبداللہ دی قبر ہے میرے مصطفیٰ دی آنکھاں برس گئیاں پیغمبر زاروں کی تار روڑ لگے نے تے فرماندیاں نے سیدہ آمینہ اے عبداللہ ذرا ویکھنا آج تیری قبر تے کون آئے عبداللہ ویکھنا آج تیری قبر تے کون آئے اے عبداللہ آج تو زندہ ہوندا اپنے پتر نو کوٹ کے سینے نال لا لینا آج تو زندہ ہوندا اپنے محمد دے متھے تے بوسا کردا اے عبداللہ آج تو زندہ ہوندا کڈا راضی ہوندا تے کڈا خوش ہوندا اوے نوجوانوں کو چاہنا دے بولو جنہاں دے باپ دنیا تو ٹر گئے نے کچھ وقت مدینے اندر گزرے ہیں مصطفیٰ واپس آ رہے ہیں تے جدوں مقام ابواب تے پہنچے نے میرے پیغمبر دی والدہ محترمہ بیمار ہو گئیاں ماما والے ہو جان دے ہو نا ماما جیسا پیار کوئی کر ہی نہیں سکتا ماما جیسیاں کوئی موقع کر ہی نہیں سکتا اگر مدریاں ماما سکیاں ماما جیسا پیار کر دیا پھر مدریاں ماما دیاں قبروں تے جا کے کون روندا پھر مدریاں پھر سکیاں ماما نو یاد کر کے کون روندا اگر مدریاں ماما انہاں پیار دی دیا سیدہ آمینہ بیمار ہو گئی میرے مصطفیٰ دیاں خبر سی جا رہی ہیں تے آمینہ نے گھٹ کے سینہ ڈالے ہیں فرماندیاں نے میرے محمد انج لگ جائے جویں میں تیریاں جوانیاں نہیں ویکھڑیاں جویں میں تیرا چڑھدا سورج نہیں تکنا نیوں میں آ میرے قریب آ اے میرے محمد دا ہاتھ اپنے ہاتھ اندر لے جا میرے لال مکہ مکرمہ دے اندر ایمن خیال کری کتے انج نہ ہوئے میرا پتر مکے دیاں گلیاں اندر ماں آمینہ دا راہ نہ تکدا ہوئے میرے بیٹے نو تو بھی نہ لگن دیوی میرے لال نو بھوک بھی نہ لگن دیوی نیوں میں ایمن میرے محمد دا خیال کری اج گلاں کردیاں سیدہ آمینہ دنیا تو رخصت ہو گئیاں میرے مصطفیٰ دیاں چیخاں نکل گئیاں نے امام کائنات زاروں کی تار روڑ لگ گئے ایتھی قبر بنی ہے بی بی آمینہ نو دفنایا گیا ہے تے عبد المطلب نے آکھیا آ میرے پوترے وطناں نو چلیے میرے مصطفیٰ ٹرتے نے اگے جا رہے نے مڑ کے ماں دی قبر ول تکی جا رہے نے اج سونے دا دل نہیں کردا اپنی ماں دی قبر چھڑ کے جاواں اوے ٹر گئے یار محبتاں والے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی ہاسے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی ہاسے دل نہیں لگدا یار محمد آتے جائیے کیڑے پاسے دل نہیں لگدا یار محمد آتے جائیے کیڑے پاسے شام پئی آتے دیگر ویلا تے پنچھی گرانو آئے شام پئی آتے دیگر ویلا تے پنچھی گرانو آئے او نہیں آئے محمد بخشا جڑے ہتھاں نال دفنائے او نہیں آئے محمد بخشا جڑے ہتھاں نال
دفنائے میرے محبوب پیغمبر نال پیار کرنے والے ماں باپ ٹر جاوے پھر انہاں دی قدر دا کی فائدہ پھر جدوں بھی دکھی ہوئے گا یا باپ دی قبر تے جانا پے گا یا ماں دی قبر تے جانا پے گا اس لیے بار بندہ دکھی ہو کے گھر بڑے نا تے کوئی گل بھی نہ کرے تے ماں دی پترا پریشان لگ جائے نہیں امی میں ٹھیک ہوں نہیں میرے آپ بچیاں میں لگتا ہے تو کسی پریشانی نہیں امی جی تو انہوں کی نہیں کیا میں بالکل ٹھیک ہوں میرے آپ بچیاں پھر وہ ماں ہی نہیں جنہی پتر دے دکھ نہ سمجھ جدو ماں ٹر جائے پھر گھر دا بیڑا کھان لو آتا ہے جدو ماں ٹر جائے پھر کے متھے تے بوسا کرنے والا نہیں ہوتا تیرا چہرہ پڑھنے والا کوئی نہیں ہوتا چہرے کی کتاب اگر پڑھ سکتی ہے تو ماں پڑھ سکتی ہے یا باپ پڑھ سکتی ہے بیلی لبنا ہے بیلی چنگا لب جائے بھلا باپ نو بیلی بنا کے دے گا باپ نو بیلی میں بنا کے ویکھ پھر ویکھ بلپا کیسا نبھدا ہے تیرا اور تیرے بیلی تیرے گناہ لوگاں نو دسن تیرا باپ تیرے گناہاں تے پردے پائے اور تیرے بیلی تیرے غلط راستے تے لگان تیرا باپ تیرے سیدھے راستے تے پائے باپ جیسی دوستی تے یارانہ بھی کوئی ہو سکتا نہیں آخری بات ہو میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات درد کرنا چاہنا ہوں ماں جے نعمت بدل بھی کوئی نہیں باپ دا نعمت بدل بھی کوئی نہیں تے ماں ہوے ماں زندہ ہوے ماں دا دل سنام دا دکھاں دا سمندر ہوندے ماں دا دل دکھاں دا سمندر ہوندے چار بیٹے نے پانچ بیٹیاں نے ہر پتر اپنا دکھ ماں نو سناندا ہے ہر دھی اپنا دکھ ماں نو سناندی ہے جتنی دیر تک ماں زندہ ہوگے اتنی دیر تک پتر بھی کٹھے رہتے ہیں اتنی دیر تک دھیاں بھی آندیاں جاندیاں رہندیاں نے جدوں ماں دنیا تو ٹر جاوے پھر جناب دا بھائیاں دا آپس اندر پیار نہیں رہندا بھائیاں دا آپس اندر محبت نہیں رہندی جدوں ماں ٹر جائے پھر بھائیاں دے الگ الگ گھر بن جاندے نے جدوں ماں ٹر جائے پھر دھیاں واپس اپنے گھر اندر نہیں آیا کردیاں بھائی آکھدے نے بہنا آیا کرنا ساڈے گھر اندر بہن بہنا بنا دیئے اور مصروفیت ہی بڑی ہے اور کام ہی بڑے نے دل اندر آدھی ہے ویرا کی پوچھنا ہے کدے کولاما اور کہ میرے دکھ سننے والا ہی نہیں رہا اور میری پریشانیاں سننے والا کوئی نہیں رہا ماں باپ زندہ قومت دے باہر ہوندیاں نے ماں باپ ٹر جاویں بڑیاں بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے توجہ کرنا غور کرنا جتنے بھی دکھ ہوئے ماں دھیاں دے دکھ بھی اپنے سینے اندر سما لیندی ہے ماں پتران دے دکھ بھی اپنے سینے اندر سما لیندی ہے ادھر چار پانچ جدو بھی لڑن گے نا ایک آپس سے لڑن دو بھائی ایک ماں نو آکھے گا تیرے پتر نے میرے نال انج کیتا دوجا بھی ماں نو آکھے گا تیرے پتر نے میرے نال انج کیتا تے ماں نو آکھدی نہیں تو جاندی کر تیرا بھائی ادھر میں سمجھاندی تیرا بھائی آپس اندر یہ سورہ دی گاڑ مارن والی ماں ہے تو ماں ٹر جائے پھر بڑے بڑے گھر اجڑ جاندے نے اتفاق رہندے ہیں کہ ماں مری دے رشتے مک گئے کنوں ملسا چاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال جیویں اج میرے دل دے گزری نال کسے دے ہوئے نا میرے وانگوں خون دے آنسو شالا کے کوئی روے نا کردی سی تو میں نو رخصت اپنی لے دعاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال انی چھتی وچ قبر دے لالے آ کیوں تو ڈیرائے انی چھتی وچ قبر دے لالے آ کیوں تو ڈیرائے حالی پوچھنا تیرے باجوں کسے بھی اج میرا ہے دکھ کسے نہیں مننا میرا کسے نو کیوں رلاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا
پیکے ہوندے ماواں نال لکھاں پائی برجائیاں ہوئے ماں والا پیار ملدا نہیں کسے بھی سننا سینے لاگے دکھڑا میرے دل دا نہیں لکھاں پائی برجائیاں ہوئے ماں والا پیار ملدا نہیں کسے بھی سننا سیدھے لاگے دکھڑا میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ سہی جسا اپنی ٹھنڈیاں ہواں نال نہیں ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال دکھ سکھ ویلے ماں میری تو سال سا ملاندی سے نیاب مائے بھوکی سو کے مینو رج کھلاندی سے دکھ سکھ ویلے ماں میری تو سال سا ملاندی سے نیاب مائے بھوکی سو کے مینو رج کھلاندی سے پکے غم بچھوڑے پہ گئے بیٹیاں میریاں ماواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال چہرہ تیرا دسدا نہیں ماں یاداں تیریاں آندیاں نے دکھاں بھریاں کالیاں راتاں وڈ وڈ مینو کھاندیاں نے چہرہ تیرا دسدا نہیں ماں یاداں تیریاں آندیاں نے دکھاں بھریاں کالیاں راتاں وڈ وڈ مینو کھاندیاں نے نیندراں میریاں اڈ گئیاں نے کسے نو کیوں جگاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں باجو دسدا مینو گھر اج خالی خالی اجڑ انہاں دے باغ جاندے ٹر جائے جنہاں دا مالی ماں باجو دسدا مینو گھر اج خالی خالی اجڑ انہاں دے باغ جاندے ٹر جائے جنہاں دا مالی مر جاویں جنہاں دیاں ماواں او گلاں کرن ہواواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال عیداں آمن بن ماواں دے عیداں کیویں ہوندیاں نے ویکھ خوشیاں لوکاں تائیں اکھاں بھر بھر آندیاں نے عیداں آمن بن ماواں دے عیداں کیویں ہوندیاں نے ویکھ خوشیاں لوکاں تائیں اکھاں بھر بھر آندیاں نے تے مچھلی وانگوں تڑپنا پیندے مچھلی وانگوں تڑپنا پیندے کسے نو کیوں تڑپاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے ماں مری تے رشتے مک گئے کنوں ملساں چاواں نال نی ماں میں گن نہیں پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں
ماں باپ کا نعم البدل اللہ نے کوئی نہیں بنایا. حضرت یوسف علیہ السلام کو جدو بھیجیا گیا نا, ہتھکڑیاں لگ گئیاں, بیڑیاں پہنا دیاں گئیاں, بھائیاں نے آکھیا ساڈا غلام ہے, اینو چوری دی بھی بڑی عادت ہے, اینو نسن دی بھی بڑی عادت ہے, اینو ہتھکڑیاں لایا جے, بیڑیاں پہنا دیا جے تاکہ نس نہ سکے. اے کنعان شہر تو نا 9 میل دور قبرستان ہے. حضرت یوسف گزرے دے قافلے دے نال جدو قبرستان دے کول گزرے نا تے انج نظر ماری تے ماں دی قبر نظر آئی. جدو ماں دی قبر نظر آئی نا تے جویں بیڑیاں لگیاں سن تے ہتھکڑیاں پہنیاں سن, ایویں دوڑ پے تے دوڑ کے جا کے ماں دی قبر نال چمٹ گئے. رو کے فرماتے نے ماں اج ویکھ تے یوسف دا کی حال ہے, ماں تو زندہ ہوندی یوسف ہتھکڑیاں کدے نہ لگدیاں, ماں میں کروں نکلدا تو میرے لیے مصلا وچھا دیندی. اللہ دے پیغمبر بھی ماں دی یاد اندر رویا کرتے سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو صحابہ کرام دا جبے غفیر نال بیت اللہ فتح کرنے واسطے جا رہے نا, مقام ابواب تے پہنچے تے ماں دی قبر نظر آئی. پیغمبر سواری تو اترے, جا کے ماں دی قبر تے کھڑے ہوئے تے نبی پاک زاروں کی طرح رونے لگ گئے. صحابہ کہتے ہیں محبوب جی ایک قبر والا کیڑا خوش نصیب ہے, کیڑے مقدر تے شان والا ہے جدی قبر تے نبیاں دا امام پہ روندا ہے. آپ فرماتے ہیں میرے صحابہ ایک قبر کسی عام بندے دی قبر نہیں ہے, قبر محمد رسول اللہ دے ماں دی قبر ہے. اے میری ماں آمینہ دی قبر ہے. میرے دوستو بھائیو بزرگو, ماں باپ کا ادب احترام انتہائی ضروری ہے, مگر قرآن و حدیث دے خلاف اگر ماں باپ کوئی بات آکھن اس بات نو چھڑ دینا بھی نبی پاک دا حکم ہے, اللہ دا حکم ہے. ماں باپ دی بات بھی ادو تک منو جدو تک قرآن و حدیث دے برابر چلے. جدو قرآن دے خلاف ہوئے, حدیث دے خلاف ہوئے, ادب احترام کہہ دے ابا جی اس چیز دی مینوں نبی پاک نے اجازت نہیں دیتی, اس چیز دی مینوں قرآن نے اجازت نہیں دیتی. ابا جی تہاڈا ادب تہاڈا احترام میرے واسطے لازم ہے, ضروری ہے, مگر قرآن و حدیث دی عمل بھی میرے واسطے ضروری اور لازم ہے. یاد رکھو جدو کوئی فوت ہو جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دی وفات پان تو بعد سب تو پہلا تے او دے اپنے عمل کم آتے نے, او دے اپنے اعمال. دوسری بات ہے او دی اولاد جڑے عمل کرے چنگے اعمال کرے گی او دے واسطے صدقہ جاریہ بن جائے گا. اور تیسری بات نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ او دے رشتہ داراں دے نال او دے بیلیاں سجنا دے نال اچھا سلوک کرو گے, اے بھی او دے واسطے صدقہ جاریہ بن جائے گا. امام کائنات صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی بیٹی سیدہ رقیہ وفات پائیاں, سیدہ ام کلثوم وفات پائیاں, سیدہ زینب وفات پائیاں. پیغمبر نے اپنی بیٹیاں تے بھی 3 دن تو زیادہ افسوس پیغمبر نے نہیں کیتا. اور پیغمبر دے کتنے اصحاب شہید ہوئے, انہاں صحابہ دی شہادت تے بھی 3 دن تو زیادہ مصطفیٰ نے اس طرح پلی وشائے. پلی تے ویسے ہی ادو ایک کام تے ہے ہی نہیں سی, نہ ہی اسلام اندر ہے, تو اسی طرح ہن تے ساڈے رواج چل گیا نا بھی اس طرح پلیاں وشا کے یا چٹائیاں وشا کے تے بیٹھیا جاندا ہے. چار پائی تے بھی تسی بیٹھ سکتے ہو. افسوس بھی ضروری ہے, اے نہیں کہ افسوس ضروری نہیں, افسوس بھی ضروری ہے. افسوس کرنا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم کی سنت ہے. جویں میرے محبوب پیغمبر علیہ السلام کو پتہ چلیا جدو بدر تو واپس آئے کہ میری بیٹی رقیہ وفات پا گئی نے, آقا فرماندے نے چلو میری دھی دی قبر تے چلیے. پیغمبر اپنی بیٹی دی قبر تے گئے, حضرت عثمان مٹی درست کر رہے ہیں. آقا فرماندے نے اصبر عثمان, اے میرے عثمان صبر کر, اللہ خیر کرے گا, اللہ رحمت کرے گا. عثمان عرض کرتے ہیں محبوب جی اگے مدینے دیاں گلیاں چ چلدا سا نا, لوگ آتے سن محمد رسول اللہ دا جوائی جا رہے ہیں, اے دے گھر پیغمبر دی بیٹی ہے, ہن تے رشتے ٹوٹ گئے نے, اس وجہ تو رو رہی ماں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں بھی افسوس کیتا ہے نا تے کسے دے افسوس واسطے آپ گئے نے تو قبرستان گئے نے. جس طرح پیغمبر دے مسجد دی نکرانی عورت صحابیہ جدوں فوت ہو گئی نا 2-3 دن مسجد دی صفائی کرن نہ آئی, آپ نے فرمایا میرے صحابہ او بڈڑی مائی مسجد دی صفائی کرتی سی, او نظر نہیں اوندی. عرض کیتی محبوب جی او تے فوت ہو گئی سی. فرمایا مینوں کیوں نہیں دسیا؟ محبوب جی وہ رات نو فوت ہوئی سی, تسی آرام کر رہے سو. اسی آکھیا نبی پاک دی نیند وچ خلل نہ پا جائے. واہ صحابہ کیا پیغمبر دا ادب اور احترام سی کہ نبی دی نیند اندر خلل نہ پا جائے. اسی او دا جنازہ پڑھا کے دفن کر دیتا. محبوب فرماندے نے آؤ پھر اس
عورت دی قبر تے چلیے تسی اس عورت نو عام جانیا حالانکہ وہ اللہ دے گھر دی نوکرانی سی اللہ دے ہاں او دا بڑا اونچا مقام ہے پیغمبر قبر تے گئے اصل سنت یہ ہے جتنی اسی فیصلہ باب تو لاہور تو گاڑا تو اتنا سفر کر کے آ جانے ہیں نا کتے بھی فوتگی واسطے بہتر ہے سنت طریقہ ہے کہ وہ قبر تے جا کے دعا کریے جی میں سونے مصطفیٰ نے کیتی ہے اور اسی طرح وہ اعمال کریے جو اللہ اور اللہ کے رسول نے کیتے نے تاکہ ساری دنیا بھی سونی بن جائے ساری آخرت بھی سونی بن جائے سوال ہے ہاں مرنے والے دے کاٹے بعد 3 دن تو اتناستی ہے 3 دن تک افسوس نبی پاک دا طریقہ بھی ہے 3 دن کرنا بھی چاہیے یہ بھی کرو ہی نا اگر کوئی رہ جائے بعد تو آ بھی سکتا ہے تو حرج نہیں لیکن اسپیشل بیٹھی بھی رہنا کئی دن 40 کئی 40 دن کئی سوا یعنی اپنا 21 دن کوئی اس طرح لیکن وہ طریقہ ٹھیک نہیں 3 دن جو سنت طریقہ ہے وہ بھی ٹھیک ہے اجتماعی اکٹھ کرنا یعنی اسپیشل اعلان کرنا کہ فلانے دن ساڈا اکٹھ ہوئے گا یہ بھی جائز نہیں نہ نبی پاک اور نہ صحابہ نے کیتا ہے یہ عام ہی پتہ ہے بھی تیسرے دن تک 3 دن تک افسوس ہے آج جنازہ نہیں پڑھ سکے کل پہنچ جاؤ کل نہیں پہنچے تو پرسوں تیسرے دن سنت ہوتی تاں لوگ زیادہ جمع ہو جاتے ہیں انہوں نے پتہ ہوتا ہے یار 3 دن تک نبی دی حدیث ہے تیسرے دن اسی لازمی جانا ہے تاکہ اسی افسوس اندر جائیے اور ساڈے تیسرے دن جانا بھی ٹھیک ہے برادری فیملی جانا چاہیے لیکن اسی طرح اجتماعی دعا کرنا اجتماعی دعا کرنا اگر کوئی کہہ دے یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبی میں آپ خطبہ دے رہے ایک دیہاتی بندہ بجدا آیا اس کا کیا محبوب جیسے ہلاک ہو گئے تباہ ہو گئے سارے جانور بھی تباہ ہو گئے گرمی بڑی ساڑیاں فصلیں بھی ہو رہی ہیں بڑے حالات خراب نے اللہ کے رسول جی سارے لیے دعا کرتے ہو نبی پاک نے اوتھے ہاتھ چوک رہے جدو کوئی کہہ دے ادو کر لو لیکن یہ نہیں پہ ادھر سگریٹ پی رہے دعا کرے سگریٹ رکھی چاہیے ادھر کا پی رہے ہیں دعا کرے کہو پیا دیا شروع ادھر جھوٹ بولی جا رہے ہیں فلانی جگہ تے ڈکیٹی ہو گئی فلانا بندہ مر گیا فلانا انج ہو گیا نالیا دعا کرے ادھر ہاتھ چکے تے ادھر گلا کر رہے ہیں کیڑا طریقہ ہے دعا دا مذاق ہے نا اے تو دعا دا مذاق ہے وضو بھی کوئی نہیں کیتا پھر منہ چ شرکاں دی بو آ رہی ہے جس منہ چ بو آوے نا او تے فرشتے قریب نہیں جاندے کم از کم یار اپنا طریقہ تو سنت کے مطابق بڑھائیے نا بندہ پاک وضو ہو کے دعا کرے بندہ پاک صاف ہو کے دعا کرے جھوٹ نہ بولے سب بوجھ نہ کرے اللہ کے سامنے دعا کرے تو اللہ قبول فرمان گے نبی پاک نے دعا فرمائی صحابہ بیان کر دینا جی ہاتھ تھلے نہیں سیا تے بارش شروع ہو گئی تے بارش یہ جو بستی رہی جمعہ بھی ہفتہ بھی دوار سوار منگل بدھ جمعرات پھر جمعہ آ گیا محبوب آئے نا ہر پاسے پانی پانی تے اسے پینڈو بندے نے لنگوٹا کسیا تے پانی جو پجدا ہوندا ہے آندا اللہ دے رسول جی اسی ہلاک ہو گئے ساڈے پلے ککھ نہ رہیا ساڈیاں فصلاں بھی اجڑ گئیاں ساڈے جانور بھی مرن لگ گئے ساڈے گھر بھی ڈگن لگ گئے آپ فرماتے ہیں ہن خیر ہے او سونیا ہن دعا کرو بارش رک جائے ہن دعا کرو بارش رک جائے محبوب نے ہاتھ اٹھائے صحابہ بیان کرتے ہیں جے نبی دی ہاتھ تھلے نہیں سڑا کہ بارش رک گئی کیا شان سی میرے مصطفیٰ دی اللہ عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمد لله رب العالمين والعاقبة للمتقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما اللہ سونیا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑے تیرے فرما مالکا جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑے تے کرم فرما یا اللہ جتنی تیری ذات غفور الرحیم ہے اتنی مہربانیاں فرما الہ العالمین پائی کاری محمد اسلم صاحب دے پائی دی قبر تے کروڑ حرام تعالی نزول فرما صغیرہ کبیرہ ظاہر باطن گناہ معاف فرما قاری صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما مولانا قاری محمد سلیم صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما الہ العالمین بھائی عبداللہ دے گھر اندر نیک اور صالح بیٹا عطا فرما اللہ سونیا جتنے بے اولاد نے مدتاں گزر گئیاں اللہ بے اولاد جوڑے نے
مدتاں گزر گئیاں لوکاں دے تانے سندیاں مدتاں گزر گئیاں لوکاں دے مینے سندیاں یا اللہ 5 سال 10 سال اولاد نہ ہوئے اپنے بھی مینے مار دینے بگانے میں ستاندے نے اللہ سنیا تو جاننے اولاد کسی عورت دے اختیار اندر نہیں مالکہ اولاد تیرے اختیار اندر بے کر جتنے اولاد جنہ کران دے اندر اولاد نہیں اللہ نے اتنے سارے اولاد عطا فرما جتنیاں بہناں اپنے کرم اندر جا چکیاں نے اولاد دے معاملے اندر پریشان نے اللہ انہاں بہناں دیاں گوداں خریاں فرما یا اللہ پورے پنڈ دے پورے علاقے دے برکتاں رحمتاں دا نزول فرما اللہ سنیا جو منگیا عطا فرما جو نہیں منگیا ساڑے واسطے بہتر اللہ تو جاننے بن منگی عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریاتہ اجمعین.